بسر کی ہے میرے مولا مینوں ایویں بسر کرن دی توفیق عطا ہن جناب والا تیرا تے میرا عالم ہے اساں جداں وی دعا کردے اللہ مینوں چنگی جی کوٹھی دے دیویں مینوں سونی جی گڈی دے دیویں مینوں چنگا لباس مل جاوے میری بلے بلے ہو جاوے آ فرماتے ہو چلے آ اے سیانے بندے دا کم نہیں اے تے چلے بندے دا کم ہے جڑا دنیا تے در وچ پھسیا ہوئے مومن تے آندا وے جڑا دنیا نو چھڈ کے اللہ دی راہ دے اندر آیا نبیاں دے سردار قربان جاواں سب کچھ ہون دے باوجود اللہ دے پاک نبی نے فرمایا او میرے صحابہ میں دنیا سوار نہیں آیا اس دنیا نو گرا کے تے میں جنت دے محل بنا اللہ اکبر گل سمجھ آ رہی ہے بابا تعالی سبحان اللہ قربان جاواں فرمایا ایویں ڈرو جویں ڈرن دا حق ہے فرمایا انہاں لوگاں دی راہ تے چلو گے تے پھر تانوں آکھن دی لوڑ نہیں آؤ نماز پڑھو آؤ قرآن پڑھو